بسم اللہ الرحمن الرحیم۔ ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہم اللہ تبارک و اجمعین دے واسطے مختصر حمد و ثنا تو بعد قرآن پاک دے اندروں آیت کریمہ تلاوت کیتیاں نے۔ ان آیات دے اندر اللہ رب العالمین نے اس کائنات دے لوگاں دا تذکرہ فرمایا کہ کائنات دے لوگاں نو میں کس طرح رزق عطا فرمانا۔ اللہ پاک نے جس وقت اس کائنات نو پیدا فرمایا، اس کائنات دے اندر بے شمار بے حد و حساب مخلوقات نو پیدا فرمایا۔ اس کائنات، اس زمین دی پشت رہن والیاں مخلوقات، اس زمین دے تہواں دے اندر رہن والیاں مخلوقات، ہواواں دے اندر اڑن والے پرندے، پانیاں دے اندر رہن والیاں مخلوقات اللہ پاک نے پیدا فرمائیاں تے انہاں دے رزق دا ذمہ بھی اللہ پاک نے خود ہی چک لیا۔ اس کائنات دے اندر جتنی بھی مخلوقات نے، سب مخلوقات کھا کے سوندیاں نے، اللہ دا رزق کھاندیاں نے، اللہ دا شکر ادا کردیاں نے۔ لیکن اگر اس کائنات دے اندر کوئی مخلوق ہے تو وہ انسان ہے جڑا اللہ دے رزق نو تلاش کرن واسطے ہر چیز نو بھول جاندا ہے، حلال اور حرام دی تمیز نو ختم کر جاندا ہے۔ انسان رزق دی تلاش دے اندر ظلم و زیادتی بھی کرتا ہے، جھوٹ، دھوکا اور فراڈ بھی کرتا ہے، اور آخر تے گلہ اور شکوہ انسان دا اے رہندا ہے کہ میرے رزق دے اندر بے برکتی ہے، میرے رزق دے اندر برکت نہیں، میرے مال دے اندر کمی ہے، مینوں مال زیادہ چاہیے۔ جبکہ اللہ رب العالمین نے اعلان فرمایا الدنیا سجن المومن، مومن واسطے یہ دنیا قید خانہ ہے، قید دے وچ رہ کے انسان رزق نہیں تلاش کرتا، بلکہ اپنی قید تو چھٹکارا پان دے ذریعے تلاش کرتا ہے، اپنی نجات دا ذریعہ تلاش کرتا ہے۔ لیکن اس کائنات دے اندر جتنیاں بھی مخلوقات نے، انہاں ساریاں مخلوقات دے اندروں انسان واحد ایک ایسی مخلوق ہے جڑی انسان دے نال ہر وقت گلے اور شکوے دے اندر رہندی۔ اللہ رب العالمین نے سورۃ الزاریات دے اندر اعلان فرمایا وَفِي السَّمَاءِ رِزْقُكُمْ وَمَا تُوعَدُونَ کہ اللہ پاک نے جڑا رزق عطا فرمانا ہے، یہ رزق اللہ پاک نے آسمانہ دے اندر رکھ دیتا اور اس بات دا وعدہ کر لیا کہ رزق میں تانوں عطا کراں گا۔ اور انشاءاللہ الرحمن اج دے خطبہ جمعہ دے اندر ساڑھے رزق دے اندر برکت کس طرح آئے گی اس بات دا تذکرہ کراں گا، اور چند ایک ضروری اعمال دس دیاں گا کہ جڑے اعمال نو اپنان تو بعد، جڑے عملہ نو کرن تو بعد اللہ پاک بندے دے رزق دے اندر برکات نو عطا فرما دیندے نے، انسان دے رزق دے اندر اضافہ فرما دیندے۔ دعا ہے اللہ رب العالمین میں نو حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور جو کچھ سنیے سنائیے میرے سمیت سانو سب نو سن سنا کے اس سے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات ذی وقار، رزق اللہ رب العالمین دی ذات نے عطا فرمانا ہے۔ انسان اس دنیا دے اندر کوشش کر سکتا ہے، رزق نو حاصل کرن دے ذرائع نو تلاش کر سکتا ہے، لیکن اس دے اندر چند ایک ضروری باتاں دی احتیاط کرنی ہوئے گی، چند چیزاں نو ملحوظ رکھنا ہوئے گا کہ اگر رزق حلال نو انسان کھا کے اپنی عبادت بنانا چاہتا ہے تے پھر چند ایک چیزاں دا انسان نو احتیاط کرنا ہوئے گی کہ رزق حلال کا معنی ہوئے گا۔ رزق حلال وہ رزق ہے جس دے اندر انسان کسی دے نال
ظلم و زیادتی نہ کرے۔ رزق حلال او رزق ہے جس رزق دے اندر کمان لگیا انسان کسے دے نال دھوکھا اور فراڈ نہ کرے۔ رزق حلال او ہے کہ جس رزق نو حاصل کرن واسطے انسان کسے دے نال جھوٹ نہ بولے، کسے دے نال زیادتی نہ کر دے، اور جس وقت انسان رزق حلال نو کمائے گا، رزق حلال نو تلاش کرے گا، پھر اللہ پاک اس دے رزق دے اندر برکات عطا فرما دیں گے۔ اس دور حاضر دے اندر، اس معاشرے دے اندر ہر انسان اس وجہ تو پریشان ہے کہ میرے اخراجات زیادہ نے، میرا رزق تھوڑا ہے، میری آمدنی تھوڑی ہے، اخراجات زیادہ نے، کس طرح میرا رزق بڑھ سکتا ہے، کس طرح میرے رزق دے اندر اللہ رب العالمین برکت عطا فرما دیں گے۔ آئیے اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اعلان فرمایا، اللہ رب العالمین اعلان فرما دینے، اللہ یبسط الرزق لمن یشاء من عبادہ ویقدر لہ ان اللہ بکل شیء علیم۔ اللہ رب العالمین فرما دینے جس نو میں چاہنا میں وافر مقدار دے اندر رزق عطا کر دینا، اور اللہ رب العالمین فرما دینے ان اللہ بکل شیء علیم، میں بہت زیادہ ہر چیز نو جانن والا۔ اور قرآن پاک دا دوسرا مقام سورۃ الزاریات، اللہ رب العالمین فرما دینے وَفِي السَّمَاءِ رِزْقُكُمْ وَمَا تُوعَدُونَ، اللہ پاک فرما دینے اپنے بندے دے نال جس رزق دا میں وعدہ کیتا، اس رزق نو میں آسمانہ دے اندر رکھ دیتا۔ قرآن پاک دا تیسرا مقام حضرت ابراہیم علیہ السلام اپنی قوم نو جس وقت توحید دی دعوت دین دینے نال رزق دے متعلق بھی اعلان فرما دینے، ان الذین تعبدون من دون اللہ لا یملکون لکم رزقا فابتغوا عند اللہ الرزق واعبدوہ واشکروہ وإلیہ ترجعون۔ اللہ رب العالمین فرما دینے او لوگ حضرت ابراہیم علیہ السلام دی قوم دے لوگ، حضرت ابراہیم علیہ السلام فرما دینے میری قوم دے لوگو، اللہ تو علاوہ جنہ دی تسی عبادت کر دیو، لا یملکون لکم رزقا، اتانو رزق نہیں عطا کر سکدے، فابتغوا عند اللہ الرزق، اگر رزق عطا کرنا ہے تو اللہ وحدہ لا شریک نے عطا کرنا ہے، وَاعْبُدُوهُ اللہ دی عبادت کر لو، وَاشْكُرُوا لَهُ إِلَيْهِ تُرْجَعُونَ اور اللہ دیاں نعمتاں نو کھا کے، اللہ دے رزق نو کھا کے اللہ دے شکر گزار بندے بن جاؤ، إِلَيْهِ تُرْجَعُونَ تسی واپس اللہ رب العالمین دی طرف لوٹ کے جانا ہے۔ آئیے ہر بندہ چاہتا ہے میرے رزق دے اندر برکت عطا کر دیتی جائے، ہر بندہ یہ چاہتا ہے اللہ پاک میں نو وافر مقدار دے اندر رزق عطا فرما دے، ہر بندے دی اس کائنات دے اندر تمنا ہے کہ میری ضروریات تو زیادہ میں نو رزق عطا کر دیتا جائے، حالانکہ ہر بندے نو پتہ ہے اپنی زندگی دی مہلت دا پتہ نہیں، اللہ پاک نے کتنا وقت اس کائنات تے عطا فرمایا، پتہ نہیں کس وقت دنیا دی مہلت نو ختم کر دینا ہے، اللہ پاک نے پتہ نہیں کس وقت موت نو وارد کر دینا ہے، لیکن بندہ چاہتا ہے میں اتنی دولت کما لوا، بندہ چاہتا ہے میں اتنا روپیہ پیسہ کما لوا، میرے تو بعد میری اولاد سکھی ہو کے رہ جائے، میری زندگی تو بعد اس کائنات دے اندر میری اولاد نو محنت اور مشقت نہ کرنی پوے، لیکن بندے نو اس بات دی خبر نہیں جس اولاد واسطے کمائی کر رہا پتہ نہیں اس دی زندگی تیرے تو زیادہ ہے کہ نہیں ہے۔ کائنات دے اندر بے شمار مثالاں موجود نے، باپ ساری زندگی کمائی کردہ
بندہ رہا لیکن کھان والا کوئی نہ رہا۔ آئیے لیکن اللہ پاک نے اعلان فرما دیتا کہ جیڑا بندہ رزق دے اندر برکت چاہندا ہے، جیڑا بندہ چاہندا ہے کہ اللہ پاک اس دے رزق دے اندر برکت عطا فرما دے، سب تو پہلے نمبر تے قرآن دی تلاوت کرن والا بن جائے۔ پہلے نمبر تے جڑا بندہ چاہندا ہے میرے رزق دے اندر برکت آ جائے، وہ کثرت دے نال اپنی زندگی اور اپنی روٹین دا حصہ بنا لوے کہ اس نے قرآن پاک دی تلاوت نو کرنا ہے، کیونکہ جڑا بندہ قرآن پاک دیاں آیات نو پڑھدا ہے، جڑا بندہ قرآن پاک دیاں آیتاں دی تلاوت کردا ہے، جڑا بندہ قرآن پاک دیاں سورتاں دی تلاوت کردا ہے، اللہ پاک نے اس بندے دے متعلق قرآن پاک دے اندر اعلان فرمایا۔ اللہ پاک فرماندے نے وَهَذَا كِتَابٌ أَنزَلْنَاهُ مُبَارَكٌ فَاتَّبِعُوهُ وَاتَّقُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ۔ اللہ پاک فرماندے نے اس کتاب نو پڑھن والے، قرآن پاک دی تلاوت کرن والے، اس قرآن دی تلاوت کرن والے، انزلناہ مبارکن فاتبعوہ، اللہ پاک فرماندے نے اس قرآن نو اسی برکت والا بنا کے نازل فرمایا۔ آج اس دور دے اندر رزق دی برکات واسطے اسی غیران دے در تے تر جانے ہاں، تویز کروانے ہاں اور کوشش کرنے ہاں کہ کوئی ایسا نسخہ مل جائے، کوئی ایسی قرآن دی آیت مل جائے جس نو اسی اپنی دکان، اپنی فیکٹری، اپنی دفتر دی زینت بنا لئیے تاکہ اس آیت دی برکت دینال اللہ پاک میرے رزق دے اندر اضافہ فرما دین۔ آئیے آیات لکھن دینال رزق دے اندر اضافہ نہیں ہوئے گا، اپنی دفتر، دکان اور فیکٹری دی اس آیت کریمہ نو زینت بنا کے اس دینال رزق دے اندر اضافہ نہیں ہوئے گا، بلکہ رزق دے اندر اضافہ اس وقت ہوئے گا جدو اسی اس آیات نو پڑھاں گے وَهَذَا كِتَابٌ أَنزَلْنَاهُ مُبَارَكٌ۔ اللہ پاک فرماندے نے ان آیات نو اسی برکت والا بنا کے نازل فرمایا۔ اور قرآن پاک دا دوسرا مقام اللہ خالق کائنات اعلان فرماندے نے کتاب انزلناہ الیکا مبارک لیدبروا آیاتہ ولیتذکر اولو الالباب۔ اللہ پاک فرماندے نے اس کتاب نو اسی برکت والا بنا کے نازل فرمایا۔ یہ سمجھدار عقل رکھن والیاں واسطے نشانیاں نے، جیڑا بندہ صاحب عقل ہے وہ اس دا تذکرہ کردا ہے، جیڑا بندہ صاحب بصیرت اس قرآن دی تلاوت کردا ہے۔ پہلے نمبر تے رزق دے برکت دے اسباب، انہاں دے اندر انسان جس وقت قرآن دی تلاوت کرے گا اللہ پاک اس دے رزق دے اندر برکت عطا فرما دیں گے۔ اور دوسرے نمبر تے جس وقت اللہ پاک رزق عطا فرما دین، تھوڑا رزق اس تے شکر ادا کرنے والا بن جائے، اللہ دا شکر گزار بندہ بن جائے۔ جس وقت بندہ اللہ دی نعمت نو کھا کے اللہ دا شکریہ ادا کر دائے، جس وقت رزق نو کھا کے بندہ اپنی زبان دے اندرو اللہ دے تعریفاتی کلمات نو نکال دائے، اپنی زبان دے اندرو الحمدللہ کہندہ اللہ دی تعریف نو بیان کر دائے، تے اللہ پاک نے قرآن پاک دے اندر اعلان فرمایا وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ۔ اللہ پاک فرماندے نے جس وقت میں اپنے بندے تے نعمتاں نو نازل فرمانا، جس وقت اپنے بندے نو میں رزق عطا فرما دینا، اپنے بندے دے رزق دے اندر برکات نو نازل فرما دینا، اگر میرا بندہ اس رزق نو لے کے نہ نعمتاں نو کھا کے اپنی زبان دے اندروں تعریفاتی کلمات نکال دائے، کھانا کھادا الحمدللہ اپنی زبان دے اندروں ادا کیتا، اللہ پاک نے رزق دے اندر منافع عطا فرمایا، اللہ پاک نے کاروبار دے اندر نفع عطا فرما دیتا، اس سے تکبر نہ کیتا، اللہ دی ناشکری نہ کیتی، فوراً اللہ دے راستے دے اندر خرچ کرنے والا بن گیا، اللہ دے سامنے اس نعمت دے شکریہ ادا کیتا۔ اللہ فرما دینے لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، جدو بندہ میرا شکریہ ادا کر دے میں نو زیادہ عطا کرنا ہے، لیکن یاد رکھو جس وقت اللہ پاک نعمت عطا فرما دینے وَلَئِن
لئن کفرتم ان عذابی لشدید۔ بندہ اللہ دی نعمت نو پاکے اس دی ناشکری کردہ ہے، اللہ دی نعمت نو استعمال کرتے اس دے شکر نہیں ادا کردہ۔ اللہ پاک فرما دینے ان عذابی لشدید، میرا عذاب بہت زیادہ سخت عذاب ہے۔ یہ نہیں کہ اللہ پاک نے رزق عطا فرمایا تو اسی اس سے نہ شکری کرو، بلکہ اللہ پاک رزق عطا فرمان اس سے شکریہ بھی ادا کرنا ہے، اللہ دے تمہیدی کلمات کو بھی ادا کرنا ہے۔ شکر دے متعلق چھوٹی جی مثال دینا چاہنا، پہلے بھی کئی دفعہ ذکر کر چکے ہیں۔ بنی اسرائیلی روایت دے اندر حضرت موسیٰ علیہ السلام دی قوم دے اندر او نوجوان جڑا فاقیہ دے اندر زندگی گزار دائے، حضرت موسیٰ علیہ السلام نے دعا کی تھی، اللہ پاک نے رزق عطا فرما دیتا، اس نے جتنا ضرورت ہے استعمال کیتا، اللہ دا شکریہ ادا کیتا، باقی اللہ دے راستے دے اندر صدقہ زکاة اور خیرات کر دیتے، اللہ پاک نے اتنا رزق عطا فرما دیتا کہ ساری زندگی کھاندہ رہا اور لوگاں دے اندر تقسیم کردہ رہا۔ تے جس وقت حضرت موسیٰ علیہ السلام نے اللہ دے کولو دعا کی تھی، اللہ دے نال ہم کلام ہوئے، اللہ فرمان دے نے میرے موسیٰ پیغمبر میرے اس بندے نے میرے راستے دے اندر خرچ ہی اتنا کیتا، اس نے میرا شکریہ ہی اتنا ادا کیتا، اس نے تمہیدی کلمات ہی اتنے کہے کہ میری رحمت اس تے غالب آ گئی اور اس دے رزق دے اندر وسعت عطا فرما دیتی۔ اور تیسرے نمبر تے انسان دے دل دے اندر توکل پختہ ہونا چاہیے۔ جس وقت انسان دے دل دے اندر توکل نہ ہوئے گا، اعتماد اور یقین نہ ہوئے گا اللہ دی ذات تے، اس وقت رزق دے اندر اللہ پاک بے برکتی عطا فرما دیندے نے۔ جس وقت بندے دے دل دے اندر ایک گمان ہوئے گا، توکل ہوئے گا، پختہ یقین ہوئے گا، رزق اللہ رب العالمین دی ذات نے عطا فرمانا ہے، اللہ دا نام لے کے اپنے کاروبار تے آ گیا، اگر دیاری کرن والا ہے اللہ دا نام لے کے اپنی دیاری تے آ گیا، اگر محنت مزدوری کرن والا ہے اس نے اللہ دا نام لیا، ذکر کیتا، قرآن دی تلاوت کی تھی، اللہ دا شکریہ ادا کیتا اور اپنے کام تے آ گیا، اللہ پاک اس توکل دی وجہ تو اس دے رزق دے اندر برکت عطا فرما دیں گے۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے، جامعہ ترمذی دی اندر روایت نقل محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرما دینے لو انکم توکلون علی اللہ حق توکلہ لرزقکم کما یرزق الطیر تغدو حماسا وتروح بطالا۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے، آقا علیہ السلام نے فرمایا جس وقت بندے دے دل دے اندر توکل ہوئے گا، جس وقت بندے دا اعتماد پختہ ہوئے گا، اللہ رب العالمین اس نو رزق عطا فرمان گے۔ اور رزق کس طرح عطا فرمان گے؟ آقا علیہ السلام فرمان دینے جس طرح پرندہ صبح دے وقت خالی پیٹے اس نو توکل اور یقین ہے کہ اللہ رب العالمین نے میں نو رزق عطا فرمانا ہے، محبوب پیغمبر فرمان دینے اے پرندہ صبح دے وقت اپنے گھونسلے تو نکل دائے اور شام نو سورج غروب ہون تو قبل اپنے پیٹ نو پر کے اپنے گھونسلے دے اندر واپس آ جاندہ ہے۔ جس وقت بندے دے توکل پختہ ہوئے گا، ایمان اور یقین پختہ ہوئے گا، اللہ دے توکل ہوئے گا، اس وقت اللہ پاک اس طرح رزق عطا فرمان گے جس طرح اے پکھا پیاسا پرندہ اپنے گھونسلے دے اندروں نکلیا، اس دے کوئی فیکٹری نہیں، کوئی ذریعہ ایسا نہیں جس دے نال اے رزق نو کمائے گا، لیکن اللہ تے توکل پختہ ہے، اللہ پاک اس پرندے نو رزق عطا فرما دیندے نے۔ پہلے نمبر تے بندہ قرآن دی تلاوت کرے، دوسرے نمبر تے شکر کرنے والا ہوئے، تیسرے نمبر تے اللہ تے توکل اور یقین پختہ ہوئے، اور چوتھے نمبر تے انسان نو اپنے رزق واسطے دعا کر کے نکلنا چاہیے۔ جس طرح آقا علیہ السلام دعا کریا کر دے، صحیح مسلم دے اندر روایت نقل ہے، آقا علیہ السلام ہمیشہ دعا فرمایا کر دے
آقا علیہ الصلوۃ والسلام فرمایا کر دے اللہم بارک لنا فی مدینتنا وفی ثمارنا وفی مدنا وفی ساعنا۔ آقا علیہ الصلوۃ والسلام دعا کریا کر دے اللہم بارک لنا فی مدینتنا، اے اللہ ساڑے شہر دے اندر برکت نو عطا فرما، اے اللہ ساڑی اس بستی دے اندر رزق دی برکت نو عطا فرما۔ پھر محبوب پیغمبر فرما دے وفی ثمرنا، اے اللہ اس شہر دے رہن والیاں واسطے پھلان دے اندر برکت عطا فرما۔ وفی مدنا، اے اللہ ساڑے مد دے اندر برکت عطا فرما۔ وفی ساعنا، اے اللہ ساڑھے سا دے اندر برکت عطا فرما۔ مد اور سا مدینے دے پمائش دے حالات نے آقا علیہ الصلوۃ والسلام دعا فرمایا کر دے۔ صحیح مسلم دے اندر ایک اور روایت نقل ہے، آقا علیہ الصلوۃ والسلام فرما دے اللہم بارک لہم فیما رزقتہم واغفر لہم وارحمہم، اے اللہ ساڑھے رزق دے اندر برکت عطا فرما، واغفر لہم، اے اللہ ساڑھے گناہاں نو معاف فرما، وارحمہم، اے اللہ ساڑھے تے اپنی رحمت نو نازل فرما۔ رزق دی تلاش واسطے نکلو، اللہ دے کولو دعا کر کے نکلو، اے اللہ ساڑھے رزق دے اندر برکت عطا فرما۔ اے اللہ میرے ذمہ لگا دیتا میں محنت کراں گا، اے اللہ لیکن دعا کر کے جاؤ اے اللہ اس محنت دے اندر برکت تو عطا فرما۔ اے اللہ جتنی محنت میں کرا اے اللہ اے محنت میری ضروریات واسطے پورا فرما۔ اور آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جس بندے دے رزق دے اندر بے برکتی ہے اس بندے نو چاہیے کہ اللہ دے راستے دے اندر زیادہ تو زیادہ خرچ کرنے والا بن جائے۔ جدو بندہ اللہ دے راستے دے اندر خرچ کرے گا اللہ پاک رزق عطا فرما دیں گے۔ صحیح بخاری دے اندر روایت نقل ہے، محبوب پیغمبر نے فرمایا جس وقت بندہ ایک نیکی ایک روپیہ اللہ دے راستے دے اندر خرچ کر دائے اللہ پاک اس نیکی نو اس ایک روپے نو خرچ کیتے ہوئے نو 10 گنا تک بڑھا دیں دینے۔ اور آئیے جڑا بندہ جس دے رزق دے اندر بے برکتی ہے اس نو چاہیے کہ زیادہ تو زیادہ اللہ دے راستے دے اندر خرچ کرنے والا بن جائے، کیونکہ اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اعلان فرما دیتا، اللہ خالق کائنات اعلان فرما دینے وَمَا أَنفَقْتُم مِّن شَيْءٍ فَهُوَ يُخْلِفُهُ وَهُوَ خَيْرُ الرَّازِقِينَ۔ اللہ فرمان دینے جیڑا بندہ میرے راستے دے اندر خرچ کر دائے میں اس دے رزق نو ہور زیادہ بڑھا دینا، وَهُوَ خَيْرُ الرَّازِقِينَ، کیونکہ اللہ رب العالمین بہترین رزق عطا فرمان والے نے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرمان دینے، صحیح بخاری اور مسلم دی روایت ہے، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ اللہ دے راستے دے اندر خرچ کرنے والا ہے، جیڑا بندہ اللہ دے راستے دے اندر صدقہ خیرات اور زکاة دین والا ہے، محبوب پیغمبر فرما دینے دے واسطے فرشتے بھی دعاواں کر دینے۔ صحیح بخاری دے اندر روایت نقل ہے، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ما من یوم یصبح العباد فیہ الا ومکانا ینزلان۔ آقا علیہ الصلوۃ والسلام فرما دینے آسمانہ تو 2 فرشتے صبح دے وقت اس زمین تے نازل کر دیتے جاندے نے۔ صبح طلوع آفتاب دے وقت 2 فرشتے آسمان تو زمین تے آ جاندے نے۔ محبوب پیغمبر فرماندے نے یقول احدہما، انہاں دے اندروں پہلا فرشتہ اللہ دے حضور دعا کردا ہے، اپنی زبان دے اندروں الفاظ نکالدا ہے اللہم اعطی منفقا خلفا، اللہم اعطی منفقا خلفا، اللہم اعطی منفقا خلفا۔ اے اللہ جرا تیرے راستے دے اندر خرچ کرنے والا ہے، اے اللہ جس بندے نے تیرے راستے دے اندر صدقہ زکاة اور خیرات دیتا، اے اللہ جس بندے نے تیرے راستے دے اندر خرچ کیتا، اے اللہ اس دے رزق دے اندر برکات عطا فرما، اے اللہ اس دے رزق دے اندر فراوانیاں عطا فرما، اے اللہ اس بندے نو بے حساب رزق عطا فرما۔
پہلا فرشتہ دعا کردا ہے جڑا اللہ دے راستے دے اندر خرچ کردا ہے، اس دے بارے دعا کردا ہے کہ اللہ اس دے رزق دے اندر برکات نو عطا فرما۔ محبوب پیغمبر فرماندے نے وَيَقُولُ الْآخَرُ، پھر دوسرا فرشتہ دعا کردا ہے اللہم اعطی ممسکن تلفا، اللہم اعطی ممسکن تلفا، اے اللہ جڑا تیرے راستے دے اندر خرچ نہیں کردا، اے اللہ اس دے رزق نو تباہ و برباد فرما، اے اللہ جڑا تیرے راستے دے اندر خرچ نہیں کردا، اے اللہ جڑا بخیل بندہ ہے، اے اللہ اس دے رزق دے اندر بے برکتیاں عطا فرما دے۔ آقا علیہ السلام نے فرمایا اے کائنات دے لوگو، اگر رزق دے اندر برکتاں چاہندے ہو، اے اللہ دے بندیو اگر چاہندے ہو کہ اللہ پاک تاڑے رزق دے اندر فراوانیاں عطا فرما دے، پھر جتنا ہو سکتا ہے اللہ دے راستے دے اندر خرچ کرنے والے بن جاؤ۔ اور جس وقت بندہ اللہ دے راستے دے اندر خرچ کرے گا، اللہ پاک بے حد و حساب رزق عطا فرما دیں گے۔ اور آئیے 6ویں نمبر تے جڑا بندہ چاہتا ہے کہ اللہ پاک میرے رزق دے اندر برکت عطا فرما دے، اس نو چاہیے کہ ہمیشہ سچ بولے، اپنے کاروبار دے اندر دوستاں یاراں دے نال گفتگو کرے، سچ بولے، کیونکہ سچ بولنا آقا علیہ السلام نے فرمایا کہ منافق دیاں 3 نشانیاں نے۔ ایک نشانی ہونا دے اندروں جدوں میں گفتگو کرے گا جھوٹ بولے گا۔ مومن دی نشانی یہ ہے کہ سچ بولنا ہے۔ اگر کاروبار دے اندر برکت چاہندے ہو تو پھر سچ بولو، کیونکہ آقا علیہ السلام نے فرمایا، صحیح بخاری دے اندر روایت نقل ہے، آقا علیہ السلام نے فرمایا البیعان بالاخیار وما لم یتفرقوا فإن صدقا وبینہما بورک لہما فی بیعہما وإن کدما کتما محقتا برکتا ببیعہما۔ آقا علیہ السلام فرماندے نے 2 بندے جدو آپس سے اندر کسی چیز دا سودا کر دینے، دکاندار اور گاہک جدو آپس سے اندر سودا کر دینے، آقا علیہ السلام فرما دینے البیعان بِخِيَارِكُمْ مَا لَمْ يَتَفَرَّقُوا، انہاں دا آپس سے اندر سودا طے پا رہا ہے، ریٹ طے کر رہے نے، دونوں ایک دوسرے دے نال گفتگو کر دینے اور ریٹ نو طے پا رہے نے۔ آقا علیہ السلام فرمان دینے انہاں دے دونوں تو علیحدہ ہون تو قبل جڑا انہاں نے سودا کر لیا، جڑا ریٹ مک لیا، انہاں نو اختیار ہے کہ اپنے سودے تے کامل رہن یا ایک دوسرے نو چھڑ دین، لیکن جس وقت ایک مجلس تو علیحدہ ہو جان پھر اختیار ختم ہے، پھر جیڑا سودا کیتا ہوئے گا اس سے بندے نو پورا اترنا پئے گا۔ فَإِن صَدَقًا وَبَيَّنَهُمَا، آقا علیہ السلام فرمان دینے اگر انہاں دونوں دے درمیان سچ دی بنیاد تے سودا ہوئے گا، ہر چیز نو کھل کے بیان کیتا ہوئے گا، آقا علیہ السلام فرمان دینے اگر سچ تے سودا ہوئے گا، اللہ پاک اس نہ دے رزق دے اندر برکت عطا فرما دیں گے۔ اور اگر جھوٹ بول کے، دھوکہ دے کے، فراڈ کر کے اس نے سودا کیتا ہوئے گا، اللہ پاک اس دے رزق دے اندر بے برکتیاں عطا فرما دیں گے۔ اور ساڑھے معاشرے دے اندر، ساڑھے کاروباراں دے اندر، ساڑھے سودیاں دے اندر عموماً جھوٹ دی بنیاد تے اسی کاروبار کرنے ہیں، جھوٹ دی بنیاد تے ایک دوسرے دے نال سودا کرنے ہیں، اور پھر اسی گلہ کرنے ہیں کہ ساڑھے رزق دے اندر برکت کس طرح آئے گی۔ آئیے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے، حدیث قدسی ہے، سنن ابو داؤد دے اندر روایت نقل ہے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان اللہ تعالی عز و جل یقول، آقا علیہ السلام نے فرمایا اللہ رب العالمین اعلان فرما دینے انا ثالث، میں تیسرا ہاں۔ جدو 2 بندے آپس سے اندر گفتگو کر رہے ہیں، سودا کر رہے ہیں، کسی چیز دے خرید و فروخت دی بات ہو رہی ہے، اللہ رب العالمین فرما دینے انہاں دے اندروں تیسرا میں، انہاں 2 شریکاں دے اندروں تیسرا میں، ما لم یخن احدہما صاحبہما فاذا خانہ
خرجت من بینہم، اللہ رب العالمین فرماندے نے اگر یہ ساجتے سودا کر دینے میں انہاں دے رزق دے اندر برکات عطا فرما دینا، اور اگر انہاں دے اندر جھوٹ پایا جاندا ہے تے اللہ پاک فرما دینے میں انہاں دے اندروں نکل جانا اور انہاں دے رزق دے اندروں برکت ختم کر دینا۔ کتنی بڑی بات ہے اگر بندہ حق سچ سے کاروبار کرے، اللہ پاک فرما دینے دونوں دے اندروں تیسرا میں، اور جس وقت اے حق اور سچ تے سودا کر دینے، لین دین سچ اور جھوٹ نہیں بلکل سچائی تے لین دین کر دینے، اللہ پاک دی ذات انہاں بندیاں دے نال نے اور انہاں دے رزق دے اندر برکت عطا فرما دیندے نے۔ جس وقت انہاں دونوں دے اندروں کوئی ایک بھی جھوٹ بول دیندہ ہے، اللہ رب العالمین فرمان دینے خارجت میں انہاں تو علیحدہ ہو جانا اور انہاں دے رزق دے اندر بے برکتی ڈال دینا۔ اور 7ویں نمبر تے آقا علیہ السلام نے فرمایا کہ اپنے دل دے اندروں لالچ نکال دیو، اپنے دل دے اندروں ہرس نو ختم کر دیو۔ آقا علیہ السلام نے فرمایا آدم دے بیٹے دے جتنے بھی بیٹے نے انہاں نو اللہ پاک نے حریص اور لالچی پیدا فرمایا، لیکن جیڑا بندہ کاروبار دے اندر لالچ اور ہرس رکھدا ہے کہندا ہے کہ کسے نہ کسے طریقے دے نال اس دا مال میرے کول آ جائے، میں روپیہ پیسہ کٹھا کر لواں، اعتماد ختم ہو جائے، توکل ختم ہو جائے، چرور دی بنیاد لوے اور لالچ دل دے اندر آ جائے، اس وقت بھی رزق دے اندر بے برکتی آ جاندی ہے۔ اور سب تو بڑا اہم نسخہ جڑا محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا کہ جڑا بندہ رزق دے اندر برکت چاہتا ہے، حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ اس روایت دے راوی نے فرما دینے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من سرہ ان یمد لہو فی عمرہ وَيَزْدَادُ فِي رِزْقِهِ فَلْيَبِرْ وَالِدَيْهِ۔ آقا علیہ السلام نے فرمایا جڑا بندہ چاہتا ہے کہ اللہ پاک اس دی عمر دے اندر برکت عطا فرما دے، لمبی عمر عطا فرما دے، اس دے رزق دے اندر برکات عطا فرما دے، آقا علیہ السلام نے فرمایا کائنات دا بہترین نسخہ، کائنات دی بہترین عمل، جس عمل دی وجہ تو اللہ پاک رزق دے اندر برکت عطا فرما دیں گے کہ جس دے والدین زندہ نے اپنے والدین دی خدمت کرے، اپنے والدین دے نال اچھا سلوک کرے، اپنے والدین دے نال نیکی کرے، اللہ پاک اس نیکی کرن دی وجہ تو اس دی عمر دے اندر برکت عطا فرما دیں گے۔ اپنے والدین واسطے دعا کرے رب ارحمہما کما ربیانی صغیرا، اے اللہ جس طرح میرے والدین میرے نال بچپن دے اندر شفقت کر دے رہے، اے اللہ بڑھاپے دا وقت ہے، اللہ میرے والدین دے اپنی رحمت فرما۔ جس وقت بندہ اپنے والدین واسطے دعا کر دے، اپنے والدین دے نال اچھا سلوک کر دے، اللہ پاک اس عمر دے اندر بھی برکت عطا فرما دینے وَيَزْدَادُ فِي رِزْقِهِ، اللہ پاک فرما دینے اس دے رزق دے اندر بھی برکت عطا فرما دینا۔ والدین دی خدمت کرنا رزق دے اندر برکت دا سبب بن جاندہ ہے، اللہ پاک رزق والدین دی خدمت دی وجہ تو عطا فرما دینے۔ اگر گھر دے اندر والدین دی نافرمانی کر کے ماں دی بات نہ سن کے اپنے باپ دا کہنا نہ من کے تسی کاروبار تے جاؤ گے، اللہ پاک رزق دے اندر برکت نہیں عطا فرمان گے۔ اگر جان لگیا ماں دے کرو دعا لے کے اپنے کام تے کاروبار دے اندر جاؤ، اللہ پاک رزق دے اندر برکت عطا فرما دیں گے۔ اور 9ویں نمبر تے آقا علیہ السلام نے فرمایا جڑا بندہ صلہ رحمی کر دے اس بندے دے رزق دے اندر بھی اللہ پاک برکت عطا فرما دیندے نے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا من احب ان یبسط فی رزقہ وینسع له فی اثرہ فلیسر رحمہ۔ آقا فرما دینے جڑا بندہ پسند کرتا ہے کہ اس نے اللہ پاک لمبی عمر عطا فرمائے، ہر بندہ چاہتا ہے اللہ پاک میں نو لمبی زندگی عطا فرمائے، اور دوسری چیز کی چاہتا ہے
کہ میرے رزق دے اندر برکت آ جائے، اللہ پاک میں نو وافر مقدار دے اندر رزق عطا فرما دین۔ محبوب پیغمبر فرما دینے جڑے بندے دے دل دے اندر اے دو خواہشاں نے، لمبی عمر اور رزق زیادہ ملے، آقا علیہ السلام فرما دینے من احب ان یبسط له فی رزقه وینسا له فی اثره فَلْيَسِلْ رَحِمَهُ، اس بندے نو چاہیے کہ اپنے رشتہ داراں دے نال صلہ رحمی کرے، لیکن اس معاشرے دے اندر ہر بندہ اپنے رشتہ داراں دے نال ناراض ہے۔ آئیے اگر رزق دے اندر برکت چاہندے ہو تے پھر اپنے رشتہ داراں نو راضی کر لو، اللہ پاک رزق دے اندر برکت عطا فرما دیں گے۔ اور آخری بات بیان کر کے اپنی بات نو ختم کرنا چاہوں گا، توبہ اور استغفار کرن دی وجہ تو بھی اللہ پاک رزق دے اندر برکت عطا فرما دیں نے۔ جتنی زیادہ استغفار کرو گے، جتنی زیادہ توبہ کرو گے، اتنا اللہ پاک رزق دے اندر برکت عطا فرما دیں گے۔ اللہ پاک نے سورۃ النور دے اندر اعلان فرمایا، اللہ خالق کائنات اعلان فرما دینے فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا وَيُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ۔ اللہ پاک فرمان دے نے اپنے گناہاں دی معافی منگو، فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا، تسی اپنے گناہاں دی معافی منگو، اللہ تاڑے گناہاں نو معاف کرنے والے نے۔ وَيُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا، جس وقت بندہ اپنے گناہاں دی معافی منگدا ہے، جس وقت اللہ دے حضور اپنے سر نو جھکا لیندا ہے، اللہ دے سامنے توبہ نو اختیار کر لیندا ہے، اللہ دے کولو اپنے گناہاں دی معافی منگ لیندہ ہے، اللہ پاک آسمانہ تو رحمت دی بارش مبرسا دیندے نے۔ وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ، اللہ پاک فرمان دینے مال اور اولاد دے اندر برکت عطا فرما دینا۔ جس وقت بندہ توبہ اور استغفار کرے گا، اللہ پاک اس دے رزق دے اندر برکت عطا فرما دیں گے۔ آئیے آج دے خطبے دا مقصر نچوڑے ہے کہ اسی ہر بندہ اس چیز دے واسطے تڑپ دے پھرنے آ، دوڑنے پھرنے آ، کسی طرح ساڑی دولت زیادہ ہو جائے، کسی طرح ساڑیاں ضروریات پوریاں ہو جائیں، اسی رزق زیادہ کما لیے۔ یہ 10 چیزاں تے عمل کر لو، اللہ پاک تانو وافر مقدار دے اندر رزق عطا فرما دے گا۔ پہلے نمبر تے قرآن دی تلاوت کرنا، دوسرے نمبر تے اللہ دی نعمت دا شکر ادا کرنا، تیسرے نمبر تے اللہ تے توکل اعتماد اور یقین پختہ ہوئے، چوتھے نمبر تے دعا کر کے نکلنا، پنجویں نمبر تے اللہ دے راستے دے اندر خرچ کرنا، چھویں نمبر تے سچ بولنا، ستویں نمبر تے لالچ اور حرص تو بچنا، آٹھویں نمبر تے والدین دے نال اچھا سلوک کرنا، نویں نمبر تے اپنے رشتہ داراں دے نال صلہ رحمی کرنا، اور 10ویں نمبر تے اپنے گناہاں دی معافی منگنا۔ یہ 10 عمل جس وقت تسی کر لو گے، اللہ پاک بے حساب رزق عطا فرما دیں گے۔ اور میں یقین دے نال یہ بات کہنا کہ اس معاشرے دے اندر جنیاں رزق دے اندر بے برکتیاں نے، ہر بندہ یہ چاہتا ہے کہ کوئی ایسا عمل مل جائے جس عمل نو میں کر لواں، کوئی ایسا ورد مل جائے جس ورد نو میں پڑھ لواں، اللہ پاک میرے رزق دے اندر اضافہ فرما دیں۔ آئیے اگر توجہ ڈالیے، نہ قرآن دی تلاوت کرنے والے ہیں، نہ اللہ دا رزق کھا کے شکریہ ادا کرنے والے ہیں، نہ اللہ تے یقین توکل پختہ ہے، نہ اسی دعا کر کے نکلنے ہیں، نہ اللہ دے راستے دے اندر خرچ کرنے ہیں، بات بات تے جھوٹ بولنے ہیں، لالچ اور حرص ساڑے دل دے اندر پری ہوئی ہے، والدین دے نال اسی اچھا سلوک کرنا کوئی نہیں، رشتہ داراں دے نال صلہ رحمی کرنی کوئی نہیں، اور توبہ استغفار اللہ دے سامنے کرنی نہیں، پھر کس طرح اللہ پاک ساڑے رزق دے اندر برکت عطا فرما دیں گے۔ دعا ہے جو کچھ سنیا سنایا اللہ رب العالمین اس تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وَأَقُولُ قَوْلِ هَذَا أَسْتَغْفِرُ اللَّهَ لِي وَلَكُمْ۔